کائنات والی اس وقت دور حاضر دے اندر دنیا دا دستور بن چکی آوے غریب مردہ تے مر جائے یتیم مردہ تے مر جائے مسکین مردہ تے مر جائے ہمسایہ روندہ تے روندہ روے کوئی تڑپ لیا تے تڑپ دا روے لیکن منو معلومات آ چاہے جس طرح دا بھی ہے جیسا بھی ہے مال ملدا روے میرا نظام زندگی بہتر تو بہتر چلے حلال تے حرام دی تمیز ختم ہوندی نظر آ رہی ہے حلال تے حرام دی تمیز دنیا تو ختم ہوندی نظر آ رہی ہے لیکن یاد رکھنا اے دنیا دے اتے چہرے دا جڑا حسن ہے اس حسن دا پتہ تے قبر چ لگے گا اور جدو بندہ دنیا تو چلا جاندے کائنات والیو غسل دتا جاندے تے غسل دے کے چہرے وکھائے جاندے نے لوگ ویکھ کے آندے نے چہرہ بڑا خوبصورت ہے انج لگدا جویں آرام پیا کردا انج اکھاں بند نے جویں ستا ہویا ہے اوے لوگوں پتہ تو ادوں لگے گا جدو قبر وچ حساب کھلے گا یوم حساب نو حساب کھلے گا پھر چہرے دا حسن رہندا کہ نہیں رہندا کائنات والیو پتہ لگ جائے گا قیامت والے دیاڑے نفسا نفسی دا عالم ہونا سوا نیزے تے سورج ہونا کائنات والیو پسینے چھٹے ہونے نے ایک ایک دے چار چار نظر ہوندی ہونے نے دل تھر تھراندا ہونا کائنات والیو اس زمین اتے جڑی تانبے دی زمین ہونی ہے اس زمین تے قائم ہونا رہنا جنہیں دنیا دے اتے حلال کھاتا ہونا حضرات جنہیں دنیا تے نماز دی پاسداری جنہیں دنیا تے زکاة دی پاسداری جنہیں حلال و حرام دی تمیز کیتی ہونی ہے لوکاں نے بس میاں صاحب دا شعر پڑھ کیا ہے لو بھائی آج ملاقات ہوئی ہے اگو ملاقات ہوے گی تے میلہ ہو جائے گا نا نا کھڑی دے تاجدار نے جڑی گل سمجھائی ہے فرماندے نے گھوڑ دا ٹیلا کوئی ایڈا ہے کوئی ایڈا ہے کوئی گھوڑ دا ٹیلا ایڈا ہے انہوں تسی اگ تے سٹو او جڑا گھوڑ دا ٹیلا ہے او جناب والا پگھل جائے گا او گھوڑ دا ٹیلا پگھل جانا ہے جدو گھوڑ دا ٹیلا پگھل جانا ہے حضرات دی پہچان ختم ہو جانی ہے او دا نام ختم ہو جانا ہے او دا نشان ختم ہو جانا ہے جناب میاں صاحب فرماندے نے اوے دنیا والیو جی میں گڑ دا ٹیلا ہے ایویں انسان بھی ایک ٹیلا ہے اس ٹیلے دا پتہ تے قیامت والے دن اے تانبے دی زمین تے لگنا ہے اوے تانبے دی زمین سوا نیزے تے سورج کائنات والیو جڑا تانبے دی زمین تے کھڑا رہے گا وہ اپنے عملاں دی وجہ تو نیکیاں دی وجہ تو قائم رہے گا ملاقات دے نال ہونی ہے میلے وچ ملنا اونے میں جنہیں نال کچھ عمل بھی کھڑے ہونے نے